آپ نے فرمایا جڑا بندہ آئے گا اس بندے تے اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے۔ ایک دن ہویا یہ ہوئی بندہ آیا، دوسرا دن آیا، نبی پاک نے پھر دوبارہ فرمایا جڑا بندہ آئے گا اس بندے تے اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے۔ دوسرے دن وہی بندہ آیا، تیسرا دن ہویا، نبی پاک نے پھر اعلان فرمایا جڑا بندہ ہونا آئے گا اس بندے تے اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اوہی صحابی آیا ہے جڑا پہلے دو دن آندا رہا ہے۔ اللہ دے پیغمبر دے ایک صحابی عمرو ابن عاص رضی اللہ عنہ ایدا مہمان ہو پیا، دو چار دن مہمان ہویا تے کوئی عمل ویکھیا ہی نہیں جدی وجہ تو جنت دیاں بشارتاں سنائیاں گئیاں۔ آخر پوچھ لیا یار ایسا کیڑا عمل کرنا ہے جڑے عمل دی وجہ تو نبی پاک نے تیری غیر موجودگی ہے تینوں جنت دیاں بشارتاں سنائیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار جواب دین لگا اور تے کوئی عمل نہیں، ایک چیز معمول وچ شامل ہے، ایک چیز روٹین وچ شامل ہے، ایک چیز ہمیشہ واسطے اپنے اوتے لاگو کیتی ہوئی ہے۔ سارا دن جو باہر رہنے ہاں مزدوریاں کرنے ہاں کم کار کرنے ہاں کسے نال اونچ نیچ ہو جاندی ہے، کسے نال معاملات وچ تلخی ہو جاندی ہے، کبھی جو کسے نال کوئی مسئلہ بن جائے شام دے وقت آ کے سون لگے اللہ نو کہی دے اللہ سونیا میں ساریاں دے بارے اپنا دل کا صاف کر رہا ہوں، اللہ سونیا جنہیں مینوں تکلیف دیتی ہے میں کسے کول بھی بدلہ نہیں لینا، میں ساریاں نو معاف کر رہا ہوں، میرے ہمیشہ والے معاملے چ عمل شامل ہے۔ اس وجہ تو نبی پاک مسلسل 3 دن جنت دی بشارت سنا دے رہے نے۔ نیکیاں دے نال اعمال دے نال اچھے عملاں دے نال اللہ رب العالمین لوگاں دے دکھاں نو، لوگاں دیاں پریشانیاں نو، لوگاں دیاں مصیبتاں نو دور فرما دیندے نے۔ اللہ رب العالمین اعمال دی ہی بنیاد تے لوگاں دے گھراں دے اندر برکتاں عطا فرما دیندے نے۔ اللہ رب العالمین اعمال دی ہی بنیاد تے لوگاں دے رزق روزی اندر برکتاں عطا فرما دیندے نے۔ اللہ رب العالمین اعمال دی ہی بنیاد تے جہنم تو آزادی فرما دینے اور جنت دا داخلہ عطا فرما دینے۔ لیکن ہر عمل دی بنیاد تے اللہ دی رضا نہیں ملدی اور ہر عمل دی بنیاد تے اللہ برکت بھی نہیں دینا۔ ہر عمل دی بنیاد تے اللہ رب العالمین راضی بھی نہیں ہوندے۔ اللہ راضی ادو ہوندا ہے جدوں بندہ او عمل کرے جڑا عمل اللہ نو پسند ہوئے۔ باپ اپنی اولاد تے اس وقت راضی ہوندا ہے جدوں اولاد او کام کرے جڑے کام والد صاحب نو پسند نے۔ استاد اپنے شاگرداں تے اس وقت راضی ہوندا ہے جدوں شاگرد او عمل کرن جڑے عمل استاد صاحب نو پسند نے۔ یاراں دی یاری اس وقت پکی ہوندی ہے جدوں یار او عمل کرے جڑے دوسرے یار نو پسند نے۔ بھائی بھائی دا رشتہ اس وقت قائم رہندا ہے جدوں بھائی بھائی دی چاہت دا خیال کرے۔ ماں بیٹی دے پیار دی اور نو سس دے پیار دی حد ہی ختم ہو جاندی ہے جدوں نو اپنی سس دی چاہت دا خیال کرے اور سس اپنی نو دی چاہت دا خیال کرے، اپنی بہو دی چاہت دا خیال کرے۔
اور اسی کوشش کرتے بھی ہاں اسی وہ عمل نہ کریے جڑے ساڈے والد صاحب نو پسند نہیں، چھپ جاندے ہاں، لک جاندے ہاں۔ اسی کوشش کرتے بھی ہاں کہ میں وہ سوٹ پاواں جڑا میرے یاراں دوستاں نو پسند ہے، میں وہ معاملات اور وہ کام کراں جڑے میرے یاراں تے بیلیاں نو پسند نے۔ اسی بڑی کوشش کرتے ہاں کہ میں استاد صاحب دے سامنے اس طرح پیش ہو کے جاواں، استاد صاحب دے سامنے انج حاضری دیاں کہ استاد صاحب نو میں پسند آ جاواں، بڑی کوشش کرتے ہیں۔ اور بڑے بڑے لوگ سیاسی لیڈران دی چاہت دا خیال رکھتے ہوئے جھوٹ بولنا پوے، جھوٹا روپ اختیار کرنا پوے، اختیار کردے نے کتے سیاسی لیڈر دی نا پسند والا معاملہ نہ ہو جائے، جیڑی بھی سیاسی لیڈر دی چاہت ہے وہ روپ دھار کے جانا ہے تاکہ میرے معاملات آسان ہو جائیں، میرے معاملات حل ہو جائیں۔ محترم سامعین کرام، الغرض دنیا دا رشتہ، ہر رشتہ اس وقت قائم رہندا ہے جدوں انہاں دیاں چاہتاں دا اس رشتے دی پسند دا خیال کیتا جائے۔ جب تک اس رشتے دی پسند اور چاہت دا خیال نہ کیتا جائے، وہ رشتہ جتنا بھی مرضی مضبوط کیوں نہ ہوئے، وہ جتنا رشتہ جتنا بھی مرضی پیارا کیوں نہ ہوئے، وہ رشتہ جتنا بھی مرضی چنگا کیوں نہ ہوئے، وہ رشتہ اس وقت ٹوٹ جاندا ہے جدوں اس رشتے دے اندر رشتے دی چاہت اور رشتے دی پسند دا خیال نہ کیتا جائے۔ باپ بھی ایک دن اپنی اولاد نو کہندا ہے اچھا ٹھیک ہے تو میری نہیں مننی تے اپنے کم نال کم رکھ، ہن تیرا میرا کوئی رشتہ نہیں۔ کیوں؟ کیونکہ تو باپ بھی پسند دا خیال ہی نہیں کیتا۔ استاد بھی شاگرد نو کہہ دیندا ہے شاگردا ہن کوئی گر نہیں دسنا تینوں، ہن کچھ بھی نہیں پڑھانا تینوں، ہن کچھ بھی نہیں سکھانا تینوں، جدوں تینوں میری چاہت تے میری پسند دا خیال ہی نہیں، پھر کدا شاگرد ہے تو؟ حضرات ذی وقار، اللہ بھی اپنے بندے تے اس وقت خوش ہو جاندا ہے جدوں بندہ اپنے رب دی چاہت تے اپنے رب دی پسند دا خیال کرے۔ اللہ دے سارے نبی اللہ دی پسند بیان کرنا ہے، اللہ دی پسند دسنا ہے کہ اللہ پاک کیڑی کیڑی چیز نو پسند۔ سارے نبیوں دی آمد دا مقصد یہ سی تاکہ ہر اس چیز دی وضاحت کر دیں جیڑی چیز اللہ نو پسند ہے، اللہ دے بندے وہ پسند والے عمل کر دے جان، اللہ پاک انہاں دے دکھ دور کر کے اپنی رحمت و رضا تے جنت دے سرٹیفکیٹ انہاں لوگاں نو دیندا جائے۔ اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ پاک نے اعلان فرمایا میں صحابہ تے راضی ہو گیا، صحابہ میرے اوتے راضی ہو گئے نے، صحابہ کرام نے میں اللہ دی پسند دا خیال کیتا ہے، دکھ آئے نے، مصیبتاں آئیاں نے، پریشانیاں آئیاں نے، نبی پاک دے کسے بھی صحابی نے اللہ دی پسند والے معاملے نو نہیں چھوڑیا، نبی پاک دے کسے بھی صحابی نے او عمل نہیں کیتا جڑا عمل اللہ نو نہ پسند ہوئے۔ اللہ فرماندا ہے جدوں اے معاملہ ہویا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اپنے نبی دے یاراں تے راضی ہو گیا اور میرے نبی دے یار میرے اوتے راضی ہو گئے نے، کیونکہ رشتہ اس وقت تک قائم رہندا ہے جدوں ایک دوسرے دی چاہت تے پسند دا خیال کیتا جائے۔ اللہ تعالی دے پاک نبی سیدنا سلیمان علیہ السلام اپنے اللہ دے کول دعا کر رہے نے، اللہ سونیا ایسے اعمال دی توفیق دے، ایسے عمل کرن دی توفیق دے، اللہ سونیا جڑے عمل تینوں پسند ہون، مالک سونیا ایسے کام کرن دی توفیق دے میں سلیمان تینوں پسند آ جاؤں۔ اللہ دے پاک نبی سیدنا زکریا علیہ السلام اپنے اللہ دے کولوں اولاد دا سوال کر رہے نے، بیٹے دا سوال کر رہے نے، اپنے مالک نو کی کہہ رہے نے اللہ سونیا بیٹا ایسا دا کری جڑا بیٹا تینوں پسند ہوئے، اللہ سونیا بیٹے دا کردار ایسا بنا گئی جڑا کردار تو پسند کر رہے، اللہ سونیا میری اولاد نو ایسے عملان دی توفیق عطا فرما گئی جڑے عمل اللہ تو پسند کر رہے۔ یعنی جدوں بندہ اپنے رب دی پسند دا خیال کرے، جدوں بندہ اپنے اللہ دی پسند دا خیال کرے، اللہ بھی آسمان تو اپنی رحمت و
برکت دیاں بارشاں نازل فرما دیندے اللہ پاک بھی دنیا دے اوتے بندے دے دکھ تے پریشانیاں دا خاتمہ فرما دیندے او تین غار والے نبی پاک نے واقعہ بیان کیتا اللہ دے پیغمبر دی حدیث پاک دے اندر موجود ہے او تین مزدور جڑے مزدوری واسطے جا رہے سن غار دے اندر پتھر آ گیا تے پھس گئے نے مشکل آئی ہوئی ہے پریشانی آئی ہوئی ہے دکھ آیا ہویا ہے ٹینشن وچ پھس گئے نے اپنے اللہ کو دعا کر رہے ہیں پہلا بندہ اللہ سونے اے عمل کردا رہے اے نیکی کردا رہے مالک سونے جے میری اے نیکی تینوں پسند ہے تے اس مصیبت تو نجات عطا فرما اللہ نے پتھر تھوڑا جا سائڈ تے کرتا دوسرے نے بھی یہی گل کی تھی اللہ فلاں عمل کردا رہا اشارے صرف دے رہا اللہ فلاں عمل کردا رہا اے عمل تینوں پسند ہے تے مالک سونے پروردگار اس دکھ تے مصیبت تو نجات دے دو اللہ پاک نے پتھر اور سائڈ دے کر دیتا تیسرا بندہ بھی اپنے اللہ نو کہن لگا مالک سونے میں عمل کردا رہا اے نیکی کردا رہا جے میری نیکی تے میرا عمل تینوں پسند آ گیا ہے مالک سونے اس دکھ تے پریشانی تو نجات دے دے اللہ دی پسند والا عمل اللہ دی بارگاہ دے اندر انہاں تیناں بندیاں نے پیش کیتا ہے اللہ پاک نے انہاں موت دے منہ چوں کڈ کے دوبارہ سکون تے راحت والی زندگی عطا فرما دیتی ہے اللہ پاک نے انہاں دے دکھ تے مصیبت نو دور کر کے اللہ پاک نے چین تے قرار عطا فرما دیتا ہے بات اے سمجھا رہا ہوں جدوں تسی اللہ دی پسند دا خیال کرو گے جدوں تسی او عمل کرو گے جڑے عمل اللہ نو پسند نے اللہ پاک بھی تانوں کدی دکھاں تے پریشانیاں اندر نہیں پھسن دے گا ہمیشہ اپنے اللہ دی پسند دا خیال کرن ہن اے سوچئے بھی اللہ نو پسند کی ہے مالک سونے نو پسند کی ہے اساں جو اپنے رب دی پسند دا خیال کرنا ہے اللہ راضی بھی تاں ہوئے گا جے اللہ دی پسند دا خیال کیتا مالک دی رحمت و برکت بھی تاں آئے گی دکھ تے مصیبتاں بھی تاں ختم ہون گیاں جے اساں اپنے رب دی پسند والے عمل کیتے عمل قبول ہی ہودا ہوئے گا جدوں رب نو پسند آئے گا جیڑا عمل اللہ نو پسند ہی نہیں ساری زندگی سجدے کردا رہے او ٹکراں تے بن سکدیاں نے او سجدے دا کوئی فائدہ نہیں جیڑا عمل اللہ نو پسند ہی نہیں ساری زندگی قرآن دیاں تلاوتاں کردا رہے او فضول تے ہو سکدا ہے جیڑا عمل اللہ نو پسند ہی نہیں پھر او دا کوئی قسم دا کسے قسم دی کوئی تلاوت فائدہ نہیں دے گی ساری زندگی بندہ خرچ کردا رہے جو دا خرچ کرنا اللہ نو ہی نہیں پسند آیا پھر او دے خرچ کرن دا کسے قسم دا کوئی فائدہ نہیں چھوٹا جہا عمل اللہ نو پسند آ جائے اللہ اپنی جنت دے دیندا تے وڈے وڈے پہاڑاں جڑے عمل اللہ نو پسند آ جان تے اللہ پھر بھی جہنم میں سٹ دیندا او عورت والا واقعہ نہیں ویکھیا بدکارا عورت جا رہی سی راستے او کتے دے بچے نو پانی پلایا اتنا کو عمل اللہ نو پسند آ رب دی پسند والا عمل کیتا اللہ پاک نے اس عورت دی سارے گناہ معاف کر کے جنت دے دی تھی تو بڑے بڑے لوگ مشرکین بڑے بڑے اعمال کر کے گئے ابو لہب دی بڑی وڈی دیگ مشہور سی بڑے مہمان نواز مشہور سن لیکن اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب یعنی پتہ ہے چلیا عمل او فائدہ مند ہوئے گا جڑا عمل اللہ نو پسند ہوئے گا جڑا عمل اللہ نو پسند نہیں ہے ساری زندگی ٹکرا مار مار تھک جو او عمل کسے قسم دا کوئی فائدہ نہیں دے گا اس عمل دے نال نجات نہیں ملے گی ایدہ مطلب ہے ساڑے گھران دے جڑے دکھ مکدے نہیں نہ پے کتے نہ کتے کوئی خرابی ہے جڑے عمل ساڑے اللہ نو پسند نہیں آندے پے ساڑے دکھ تائیں تے دور نہیں ہوندے پے ساڑیاں پریشانیاں تائیں تے دور نہیں نہ ہوندیاں پیاں کوئی نہ کوئی ایسی خرابی ہے ساڑی نمازاں ہون دے باوجود قرآن دی تلاوت ہون دے باوجود صدقات و خیرات ہون دے باوجود مومن پھر بھی رات دا نیند نہیں ہوندی
مومن پھر بھی رات دا بسترے تے سکون نہیں کر سکدا، مومن پھر بھی گولیاں کھا کے سویں، مومن دی اولاد پھر بھی او دا گربان پکڑے، مومن دی اولاد پھر بھی انہوں معاشرے کسے دے منہ بخان دے قابل نہ رکھے، مومن دی اولاد پھر بھی او دی داڑھی دے تیلے کھچے، ایک کیویں ہو سکدا ہے؟ مومن نو سوچنا چاہیے کتے نہ کتے ایسی کوئی خرابی ہے، عمل تے میں کر رہا ہو سکتا ہے یہ عمل میرے اللہ نو پسند نہ ہو۔ عمل تے وہی فائدہ دے گا نا جڑے عمل اللہ نو پسند ہون گے۔ ہن اللہ نو کیڑے عمل پسند نے ایکو حدیث بھی بیان کر دیا نا تو میں سمجھدا کافی ہے، انہاں باتاں نو غور نال سن لیا کرو، اے عمل واسطے ہوندیاں نے باتاں، اکثر باتاں تہاڈیاں سنیاں ہوئی ہوندیاں نے، احادیث نے اسی اپنی طرفوں تے نہیں بنا کے لیا سکدے، لیکن باتاں یاد دلان دا مقصد یہ ہوندا ہے ساڈے اندر کمیاں نے نا جڑیاں اسی انہاں کمیاں نو دور کر لئیے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہ سوال کرن لگیاں، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی، اللہ دے پاک پیغمبر اللہ پاک نو کیڑے عمل پسند نے، مالک کریم کیڑے عملاں دے نال پیار کردا ہے، یعنی کیڑے عمل نے جنہاں عملاں دی وجہ تو اللہ پاک لوگاں دے دکھ تے درد دور کر دیندے، یعنی کیڑے عمل نے جنہاں عملاں دی برکت دے نال اللہ پاک اپنی رحمت تے رضا عطا فرماوندے، او کیڑے عمل نے جڑے عمل اللہ نو پسند ہون تے اللہ جہنم تو آزادیاں دے دے، او کیڑے عمل نے جڑے عمل اللہ نو پسند ہون تے مالک کریم جنت دا داخلہ دے دے۔ نبی علیہ السلام دی حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، عائشہ احب الاعمال الی اللہ ادومها وان کلا، اللہ پاک نو عمل او پسند ہے جڑا عمل ہمیشہ واسطے کیتا جائے، شوق تے ذوق دے نال عمل کیتا جائے، اللہ پاک نو عمل پسند ہے، اللہ پاک نو عمل بڑا پیارا لگدا ہے، مالک کریم نو عمل دے نال بڑی محبت ہے، بھاویں تھوڑا ہی کیوں نہ ہوئے، بھاویں قلیل ہی کیوں نہ ہوئے، بھاویں کم ہی کیوں نہ ہوئے، لیکن عمل ہمیشہ والا ہوئے، نمازاں دے اندر تعطل نہ ہوئے، نمازاں او پسند نے جڑیاں نمازاں بندہ ہمیشہ مزا کردا ہوئے، صدقہ اللہ نو او پسند ہے جڑا صدقہ بندہ ہمیشہ کردا ہوئے، روزے اللہ پاک نو او پسند نے جڑے روزے بندہ ہمیشہ کر رکھدا ہوئے، جویں سنت تو ثابت نے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم جو ہمیشہ دے کیڑے روزے ثابت نے، آپ نے فرمایا جڑا بندہ رمضان دے روزے رکھے، رمضان تو بعد شوال دے 6 روزے رکھے، اللہ پاک انہوں پورے سال دے روزیاں دا ثواب عطا فرما دیندا ہے۔ نبی علیہ السلام دی حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم سوموار اور جمعرات دا روزہ بھی رکھ دے ہوندے سن، اللہ پاک نو عمل او پسند ہے جڑا عمل ہمیشہ والا ہوئے، جڑے عمل دے اندر دوام شامل ہوئے، جڑا عمل دائمی ہوئے، تعطل والا عمل اللہ نو پسند نہیں ہے، ہمیشگی والا عمل اللہ پاک نو بہت زیادہ پسند ہے، جیڑا عمل بندہ ہمیشہ کردا رہے اللہ نو وہ عمل بڑا ہی پیارا لگدا ہے۔ قرآن کریم نے بھی ایسے چیز دی تعلیم دیتی ہے، اللہ تعالی نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ پاک نے ہمیشہ والے عمل دی، دائمی عمل دی، ہمیشگی والے عمل دی قرآن کریم نے تعلیم سکھائی ہے۔ اللہ فرماتا ہے ان الذین قالوا ربنا اللہ، بے شک وہ لوگ جڑے اس چیز کا اقرار کر رہے ہیں ساڈا رب اللہ ہے، ساڈا پالن ہار اللہ ہے، ساڈے رزق روزی دا مالک اللہ ہے، ساڈے دکھاں تے سکھاں دا مالک اللہ ہے، ساڈیاں پریشانیاں تے بیماریاں تے مصیبتاں دور کرن والا اللہ ہے، سانو اولاداں دین والا اللہ ہے، جڑے اس چیز دا اقرار کر لین ثم استقاموا، پھر اس چیز تے پکے ہو جان، پھر اس چیز دے اوتے استقامت اختیار کر لین، تو کھان تے
اپنے رب دا دروازہ نہیں چھڑ دے سوکھان تے پھر بھی اپنے رب دی نافرمانی نہیں کر دے اللہ اولاداں دے تے پھر بھی اپنے رب دا دروازے تے آندے نے اللہ اولاد نویں دے تے عقیدے خراب کر کے در در دے بھکاری نہیں بنوے اللہ دے دروازے نو نہیں چھوڑ دے رب دے دروازے تے پکے رہنے نے ہمیشہ اللہ تو ہی منگدے رہنے نے اللہ دے ہاں ہی سجدے کردے نے مصلے بچھا کے اپنے رب دے کولوں منگدے رہنے نے اللہ فرماندے جنہاں لوگاں وچ اے ہمیشہ والا عمل موجود ہوے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون آسمان تو اپنے فرشتے بھیج دینا وا رحمت تے برکت والے فرشتے جڑے آ کے اعلان کر دینے تو رب دے دروازے تے پکا رہے ہیں ہمیشہ اپنے رب دے دروازے تے رہے ہیں اپنے رب دے نال بے وفائی نہیں کیتی تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا ہن دنیا دے اندر نہ کوئی غم ہوئے گا نہ کوئی پریشانی ہوئے گی نہ ہی کوئی خوف ہوئے گا تے آخرت دے اندر اللہ پاک تینوں اپنی جنت دا وارث بنا دے گا عمل او کرنا ہے جڑا عمل اللہ نو پسند ہوئے اللہ نو کیڑا عمل پسند ہے جڑا عمل ہمیشہ والا ہوئے نبی علیہ السلام دی حدیث پاک تو یہ ہوئی بات یہ ہوئی تعلیم مل دی ہے نبی علیہ السلام دے کول اللہ دے پیغمبر دے ایک صحابی آیا اللہ دے محبوب پیغمبر کوئی ان دی بات سکھاؤ جڑا عمل میں کراں جڑی بات تے میں عمل کراں اللہ دے محبوب پیغمبر اس عمل تو بعد مینوں کسے دے در دا بھکاری نہ بننا پڑے اس عمل تو بعد مینوں لوگاں دے دروازیاں تے ہاتھ نہ ڈنے پین اللہ دے پاک پیغمبر ایسا عمل سکھا دیو میں لوگاں دے دروازے تے محتاج بن کے نہ جاواں کوئی عمل سکھا دیو نبی علیہ السلام نے ایک کوئی عمل سکھایا آپ نے فرمایا قل آمنت باللہ کہ میں اللہ تے ایمان لے آیا میں اپنے رب تعالی دی ذات پاک نو اپنا مالک تے پروردگار تے دکھاں تے سکھاں دا مالک من لے ثم استقم پھر دے تے ہمیشہ ڈٹیا رہے پھر دے تے ہمیشہ کی اختیار کر لے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں ضمانت دے رہا ہوں اللہ پاک کبھی بھی کسی دے دروازے تے جان دی محتاجی نہیں دے گا عمل او پسند او کرنا ہے جڑا اللہ نو پسند ہوئے اللہ راضی ہوئے گا اللہ نو کیڑا عمل پسند ہے جڑا عمل ہمیشگی والا ہوئے جڑے عمل دے ہوتے بندہ ہمیشگی اختیار کرے اللہ نو وہ عمل بہت زیادہ پسند ہے ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ دن اور رات دے اندر 12 رکعت نماز دے ہوتے پختگی اختیار کرے گا ہمیشگی اختیار کرے گا 12 رکعت نماز نو دن اور رات دے اندر ضرور ادا کرے گا انہاں 12 رکعتاں نو نہیں چھوڑے گا نبی علیہ السلام نے فرمایا میں ضمانت دے رہے ہیں اللہ پاک اس بندے تے اپنی جنت نو واجب فرما دے گا کیڑیاں 12 رکعت 2 صبح دیاں سنتاں دی بات ہو رہی ہے 2 صبح تو پہلے سنتاں صبح دے فرضاں تو پہلے سنتاں 2 ظہر تو پہلے فرضاں تو پہلے سنتاں 2 ظہر دے فرضاں تو بعد والیاں سنتاں اور 2 مغرب تو بعد والیاں سنتاں اور 2 عشاء تو بعد والیاں سنتاں جیڑا بندہ انہاں دے اوتے ہمیشگی اختیار کرے گا اللہ رب العالمین انہاں 12 رکعتاں نو جڑا بندہ ہمیشہ ادا کرے گا اللہ پاک ایسے بندے دے اوتے اپنی جنت واجب فرما دے گا ماں جی فرمانیاں نے جدوں دی میں اے حدیث پاک سنی ہے مینوں اپنی پوری زندگی کوئی ایک دن بھی ایسا یاد نہیں جنہ جس دن دے اندر میں انہاں 12 رکعتاں نو ادا نہ کیتا ہوئے ماواں بہنا آئیاں نے غور دے نال بات سنیا کرو توجہ دے نال تسی سفر کر کے آنیاں جے اپنے بچیاں نو بٹھا کے غور توجہ نال باس ماں جی ام حبیبہ فرمانیاں نے جدوں دی میں حدیث پاک سنی نبی پاک تو مینوں اپنی زندگی وچ ایک دن بھی ایسا یاد نہیں جس دن میریاں اے سنتاں رہ گئیاں ہون کیونکہ دل جنت دا شوق سی اور نبی پاک دی حدیث پاک کہ اللہ پاک ایسے بندے تے اپنی جنت واجب فرما دیندا
میں اپنی ماواں بھیناں تو ریکویسٹ گزارش کراਂਗਾ کہ تسی کوشش کر کے اے عمل کریا کرو. بزرگو نوجوانوں تسی بھی کوشش کر کے عمل کریا کرو. ساڈے معمولات تبدیل ہو گئے نے, ساڈے گھراں وچ دکھ اس وجہ تو نے کیونکہ اسی وہ عمل کر ہی نہیں رہے جڑے اللہ نو پسند نے. اللہ نو تے ہمیشہ والے عمل پسند سن, کیا اسی ہمیشہ والے عمل کر رہے ہیں؟ جویں رمضان دے اندر ساڈی سخاوت سی, کیا اج ساڈی سخاوت اس طرح ہے؟ جویں رمضان دے اندر خطبہ جمعہ وچ سنن دا جلدی آن دا شوق سی, کیا اج اس طرح ساڈا شوق ہے؟ جویں رمضان المبارک دے اندر نماز دے اندر پہل دا جماعت دے نال نماز ادا کرن دا شوق سی, کیا عید تو بعد ساڈا اوسا شوق رہیا ہے؟ آج کل تے لوگاں پوسٹ چلائی ہوئی ہے, ایک چند آیا ہے مسیتاں آباد کر گیا, دوجا چند آیا ہے مسجداں وچ نمازی نہیں لبدے. اسی تے چند ایک ایک چند پجاری ہو گئے ہیں. اساں تے اپنے رب نو رب مننا چھوڑ دیتا ہے. ایک امام صاحب محدث کو سوال کیتا گیا, تہاڈا کی خیال ہے اس قوم دے بارے جڑی قوم رمضان دے اندر نمازاں پہلی صف وچ ادا کرے, جڑی قوم رمضان دے اندر سخاوت دیاں ریکارڈ قائم کر دے, جڑی قوم رمضان دے اندر کئی مرتبہ قرآن کریم دے ختم کر لوے تلاوت کر کے, جڑی قوم رمضان دے اندر تے بڑھ جڑ کے نیکیاں کرے اور رمضان تو بعد مسیتاں وچ نمازی نہ لبن, رمضان تو بعد اس قوم دے اندر نماز دا وہ شوق نہ رہے, جمعے دا وہ شوق نہ رہے, صدقے دا وہ شوق نہ رہے, سحری افطاری دا وہ شوق ہی ختم ہو جائے. جس قوم دے اندر رمضان تو بعد نیکی دی وہ محبت ہی ختم ہو جائے, نیکی دا وہ پیار ہی ختم ہو جائے, کی خیال ہے تہاڈا اس قوم دے بارے؟ امام صاحب فرمان لگے, بئس القوم الذی لا یعرفون ربہ الا فی رمضان. او گھٹیا ترین قوم ہے زمین تے, او بری ترین قوم ہے زمین تے, او گٹی قوم ہے زمین تے جیڑی صرف رمضان دے اندر اپنے رب نو رب تسلیم کر دی ہے, رمضان تو بعد اللہ نو مننا نہیں چھوڑ دیتا. رمضان تو بعد نماز دی ختم ہو گئی ہے محبت, نماز تو بعد فرضی نماز دا کوئی فکر ہی نہیں رہا, رمضان تو بعد صدقہ و خیرات دا کوئی فکر ہی نہیں رہا, رمضان تو بعد روزے دی محبت ہی نہیں رہی, رمضان تو بعد مسجد دی صفائی تے مسجد نو آباد کرن دی او فکر ہی نہیں رہی. او زمین دے اوتے بری ترین قوم ہے جڑی صرف رمضان دے اندر اپنے رب نو تسلیم کر دیے, رمضان تو بعد اپنے اللہ نو ہی بھول جاندی ہے. کیا اسی اس قوم دے اندر تے نہیں شامل ہو رہے جیڑی قوم اس زمین دی بری قوم ہے؟ کیا اسی اس قوم دے مصداق تے نہیں بن رہے؟ ایسا نو سوچنا چاہیے. رمضان تو بعد اللہ جمعہ ایک فکری جمعہ ہوندہ ہے, رمضان المبارک تو بعد اللہ جمعہ ایک انتہائی اہم جمعہ ہوندہ ہے اس حوالے نال کہ رمضان تے ساڑی ورکشاپ سی, ٹریننگ سی. جویں گڈی نو ورک شاپ دے اندر چھوڑ کے آؤ 5-7 2 دنوں واسطے جتنا بھی ٹائم مستری دے چھوڑ کے آؤ, پھر بعد اس گڈی دی چیکنگ ہوندی ہے, وہ گڈی نہ چلے وہ مستری بھی بیکار ہے, وہ گڈی بھی بیکار ہے, وہ گڈی ٹھیک نہیں. اے رمضان المبارک ساڈے اندر اے ٹریننگ واسطے آیا سی, ورک شاپ وچ اسی اس پورا مہینہ داخل رہے ہاں, اساں ٹریننگ کرنی سی. جے رمضان تو بعد ساڈا نمازاں دا وہ شوق نہیں رہا, پھر اسی برباد گڈی دی طرح, پھر اسی کامیاب نہیں ہاں, پھر ساڈے دکھ دور نہیں ہون گے, پھر ساڈیاں پریشانیاں دا خاتمہ نہیں ہوئے گا. میں بات یہ سمجھا رہے ہاں, عمل وہ کرنا ہے جڑا عمل اللہ نو پسند ہوئے گا, تا اللہ اپنے بندے تے راضی ہوئے گا. اور اللہ نو کیڑا عمل پسند ہے جڑے عمل دے اتے ہمیشگی اختیار کیتی جائے. اللہ پاک نو عمل بڑے پیارا لگدا ہے. 12 رکعت والی اے سنت یاد رکھو, اس تے عمل تسی کر لو. سونے مٹھے مرشد مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے, اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیندا ہے. اللہ ایسے بندے تے اپنی جنت واجب فرما دیندا ہے جڑا انہاں 12 رکعت نماز دے اوتے ہمیشگی اختیار کرے. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ماں جی ام فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ, ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسنین کریمین دی والدہ
मोहतरमा मां जी फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा नबी अलैहि सलाम दे कोल पता चलिया कुछ गुलाम ते लौंडियां आईयां होईयां ने मां जी अल्लाह दे पैगंबर दे घर इस नीयत दे नाल आईयां ने मैं अपने बाबा जान नूं जाके रिक्वेस्ट करनी हां बाबा जान कम कर करके थक जानी हां कोई एक लौंडी दे दिओ जेड़ी मेरे घर दा कम करवा लेगी नबी अलैहि सलाम घर दे अंदर मौजूद नहीं सन मां जी ऐशा नूं पैगाम दे के मां फातिमा रज़ी अल्लाह अन्हा अपने घर दे अंदर आ गईयां अल्लाह दे पैगंबर वापसी आए मां जी ऐशा रज़ी अल्लाह अन्हा ने बयान किया अल्लाह दे पैगंबर तेरी बेटी सैयदा फातिमा आई सी और ए बात ए रिक्वेस्ट दरखास्त गुजारिश लेके आई सी नबी पाक ने जो ही बात सुनी अपनी बेटी नाल मोहब्बत और बेटी नाल प्यार सी अल्लाह दे पैगंबर अपने घर बैठे नहीं फौरन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह अन्हा दे घर चले गए नबी पाक ने दरवाजा खड़काया तुहानू भी पैगाम मिल रहा है मैनू भी पैगाम मिल रहा है अपने घर दे अंदर भी दाखिल होना होवे या अपनी बेटी दे घर दे अंदर भी दाखिल होना होवे पहले इजाजत लेके दाखिल होवो दरवाजा खड़का के दाखिल होवो सलाम लेके दाखिल होवो घर दे अंदर दाखिल होने दे आदाब होने चाहिए ने नबी पाक सैयदा फातिमा रज़ी अल्लाह अन्हा दे घर दे अंदर आए इस रिवायत दे रावी सैयदना अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु ने हजरत अली फरमाते ने मेरी घर वाली सैयदा फातिमा ने नबी पाक नू अपने बाबा जान नू अपना दुखड़ा सुनाया नबी पाक ने फरमाया फातिमा तू लौंडी दा सवाल कर रही है मैं तेनू एक ऐसा अमल दसदा वां एक ऐसा जिक्र दसदा वां जेदा दुनिया दे अंदर भी फायदा होएगा आखिरत दे अंदर भी फायदा होएगा जी बाबा जान केड़ा अमल है आपने फरमाया फातिमा जितनी भी थकावट हो जाए जितना भी दुख पहुंच जाए रात नू सौन लगिया अपने मालिक को परवरदिगार दे हां तस्बीह करया कर 33 बारी सुभान अल्लाह 33 बारी अल्हम्दुलिल्लाह 33 बारी अल्लाहु अकबर ते आखिर ते ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला लहुल मुल्क व लहुल हम्दु व हुवा अला कुल्ली शैइन कदीर या दूसरी रिवायत के मुताबिक आखिर ते 34 बारी अल्लाहु अकबर कह लिया कर अल्लाह पाक तेरे जिस्म दियां सारियां थकावटां दूर कर देगा हजरत अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह अन्हु फरमाते ने जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी बेटी नूं यह अमल बयान कर रहे सन अपनी बेटी नूं इस अमल की तलकीन कर रहे सन मैं भी करीब बैठा होया सा मैं ये बात सुनी है उस दिन तो लेके मेरी जिंदगी के आखिरी दिन तक मैनू कोई भी ऐसा दिन याद नहीं जेड़े दिन मैं ये अमल करके ना सुता जितनियां भी थकावट आउंदियां सन जितनियां भी परेशानियां आउंदियां सन जितने भी दुख होंदे सन अल्लाह पाक हर किस्म की परेशानी ते हर किस्म की थकावट अपनी रहमत दे नाल दूर फरमा देंदा सी मावां बहना आईयां ने तुसी बुजुर्ग नौजवान आए हो ये अमल असां कई बारी सुनिया लेकिन कभी भी नहीं किया सानू शौक ही नहीं रहा इन्हां चीज़ां दा असी ते मुसीबत दे वक्त जिक्र अज़कार करने परेशानी दे वक्त जिक्र अज़कार करदे असां सदका खैरात भी उस टाइम करना होंदा है जदों पुत्र हस्पताल दाखिल होवे यार पिछों सदका दे जे कोई चीज़ ज़िबा करके गड्डी का एक्सीडेंट होया फोन कर दे यार एक ना बकरा लेके ना ज़िबा करके अल्लाह दे रास्ते सद मुसीबत ते फसे हो भी उस वक्त असी सदका कर दे उस वक्त साडे अंदर नेकी दा जज्बा होंदा है जो ही मुसीबत टली जो ही मुसीबत खत्म फिर असी अपने अल्लाह नू इंज समझते हैं जिवें असी अपने रब नू जानदे ही नहीं ये मैं नहीं कह रहा अल्लाह ने सूरह यूनुस के अंदर फरमाया है कि जदों बंदा मुसीबत ते परेशानी च हुंदा है फिर बंदा खलोता होवे ते फिर भी अपने रब नू आवाज़ां मारदा खलो ना सके ते बह के अपने रब नू आवाज़ां मारदा बह ना सके ते लम्मे पिया भी रब रब कीती जांदा जो ही अल्लाह फरमांदे ने जदों ओहदे तो मैं मुसीबत ते परेशानी ते तकलीफ नू दूर कर दियां इंज हुंदा जिवें मैं रब नू जानदा और पहचानदा ही नहीं साडी भी यही रूटीन बन चुकी है मुसीबत दे वक्त नेकी करनी है मुसीबत दे वक्त दुआ करानी है मुसीबत दे वक्त सदका करना है मुसीबत दे वक्त जिक्र अज़कार करना है वरना साडी जुबान ते जिक्र अज़कार नहीं आ सकता
نماز تو بعد کتنے بزرگ بیٹھے ہو یار, کنے بندے نماز تو بعد دے ذکر اذکار یاد نے؟ صبح تو لے کے صبح دے ذکر اذکار اور شام دے اذکار نبی پاک جڑے زندگی بھر چھوڑ دے ہی نہیں سن. کنے بندے نے جڑے صبح اور شام دے اذکار کر دے نے پھر آندے نے ٹینشن ہی نہیں مکدیاں. اولاد ہی ساڈی دشمن ہوئی پھر دی. قاری صاحب رات نو نیند ہی نہیں ہوندی, رات نو ڈرونے جن آندے نے, جن نہیں تے فرشتے ہون, تسی ذکر اذکار ہی نہیں کردے. سون دے ذکر اذکار تساں نہیں کیتے, تواڈے خواباں وچ فرشتیاں آونا, جن ہی ہونا ہے, ڈرونیاں چیزیں ہی ہونا ہے, تکلیف ہی ہونی ہے. رات نو نیند تاں ہی تے نہیں آندی. اساں ذکر اذکار ول توجہ ہی بس رمضان دا مہینہ آیا, نیکیاں نوکیاں کٹھیاں کر لیاں نے, جنت دے ٹکٹ جیباں وچ پا لینے. ہن کوئی ضرورت نہیں نمازاں پڑھن دی, ہن کوئی ضرورت نہیں مسیتے جان دی, ہن کوئی شوق نہیں رہا کہ جمعے چ اول وقت وچ پہنچنا ہے. ختم ہو چکے نے وہ شوق. نہ میرے عزیزو اساں او بندے بننے جڑے بندے اللہ نو پسند ہوندے نے. اور اللہ نو پسند کیڑے ہوندے نے؟ اللہ دکھ کناں لوگاں دے دور کر دے, اللہ جہنم تو آزادی کناں لوگاں نو دیندا, اللہ جنت دا داخلہ کناں لوگاں نو دیندا جڑے عمل دے اوتے ہمیشگی اختیار کرن. تسی دکان بھی لاؤ, دکان وچ جتنا مرضی اکٹھا کر کے سودا پا دیو تے دکان کھولو نا, وہ دکان کو فائدہ دے گی؟ بولو بولو سارے. تسی کھیتی باڑی کرو, ایک واری کھاد بھی پاؤ, ایک واری دوائی بھی پاؤ, بی بھی پاؤ, سارا کچھ, پھر سال پورا او دے نیڑے نہ جاؤ, اگلے سال وڈن جاؤ, کیا او جتنی مرضی کھاد تے بیج تے جتنا مرضی دوائی پاؤ, کیا وہ فصل کامیاب ہوئے گی؟ وہ فصل پھل دے گی؟ بولو دے گی؟ نہیں دے گی. کیوں؟ کیونکہ اساں او دیتے ہمیشہ اختیار نہیں کیتی. جو ٹائمنگ اور جو وقت اور جو ضرورت سی اساں او دے توجہ ہی نہیں کیتی. جدوں توجہ نہیں کیتی او دکان خسارے چ, او فصل نقصان اور خسارے چ. تے نمازیو جے نماز رمضان وچ ہی پڑھنی ہے, رمضان تو بعد نہیں پڑھنی, پھر انسان خسارے چ, انسان کامیاب نہیں ہو سکتا. یہ 4 عمل ہو گئے. نبی علیہ السلام دی 5ویں حدیث اور 5واں عمل سنو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ ہر نماز تو بعد ترتیب دے نال, روٹین دے نال, ہمیشگی دے نال, دائمی پابندی کر دیا ہویا, جڑا بندہ محبت اور شوق دے نال ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے, 1 منٹ بھی پورا نہیں لگتا, چند سیکنڈ لگ دینے. سنو لوگوں نبی پاک دی حدیث پاک, آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے اور جنت دے درمیان فاصلہ صرف موت دے. جو ہی اس بندے نو موت آئے گی, ڈائریکٹ اللہ پاک اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا. ہمیشہ ایت الکرسی پڑھن والا بندہ. اساں تے ایت الکرسی اس ٹائم پڑھنی ہوندی ہے جدوں ڈراونا خواب آوے. اساں ایت الکرسی ادوں پڑھنی ہوندی ہے جدوں رستے وچ سفر کر رہے ہوئے رات دا وقت تے کتیاں تو ڈر لگدا ہوئے, ادوں ایت الکرسی پڑھنی. اساں ایت الکرسی ادوں پڑھنی ہے جدوں کوئی نہ انج ڈر رہے ہوئے, کسی چیز تو پریشانی ہو رہی ہوئے, رات نو سفر کردیاں موٹر سائیکل پنچر ہو جائے, جوان کلا پیا جاندا ہے, ایت الکرسی پڑھ لو. گڈی تے پیا جاندا ہے, خطرے والا رستہ ہے, ایت الکرسی پڑھ لو, اللہ دکھ تو بچائے گا. اسی دا تے رہنے ہیں, دا والا عمل کام نہیں ہوندا. صبح اور شام جڑا بندہ روٹین نال پڑھے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صبح تو لے کے شام تک اللہ فرشتہ بھیج دیندا ہے جڑا ایدی حفاظت تے مامور رہندا ہے. سیکورٹی گارڈ چوکیدار اللہ عطا فرما دیندا ہے. اور جڑا بندہ شام نو ایت الکرسی پڑھے صبح تک, ماواں بھیڑاں آئیاں نے بڑے مسئلے لے کے جاندیاں نے, کئی مسئلے لے کے آندیاں نے اے دماں والے پیراں کول. میں تے اللہ نے بچائے انہاں چیزاں تو, میں تے اے معاملے نہیں کردا. کئی مسئلے لے کے آندیاں نے. قاری صاحب راتی ڈر لگدا ہے, نیند نہیں آندی, خواب جڑے نا ڈرونے آندے نے, میں ڈر جانی ہاں. بیٹھی مینوں کوئی چیز انج کھڑکے دی آواز آندی ہے, میں انج کھلوتی ہونی ہاں, مینوں لگدا ہے پیچھے کوئی تردا پیا ہے. میں تردی ہاں تے مینوں لگدا ہے میرے اگے کوئی تردا پیا ہے, کدوں سجیوں کوئی آواز, میرے کوئی برتن چک کے سائڈ تے رکھ دیندا. تو ایت الکرسی پڑھی کو نہیں؟
تو حفاظتی تدابیر اختیار ہی نہیں کیتیاں پھر کس طرح تھوڑے دکھ ٹلن گے کس طرح پریشانیاں ٹلن گے اے چیزاں نے عمل دیاں انہاں چیزاں تے اساں ہمیشہ کی اختیار کرنی ہے اللہ ہر قسم دا دکھ دور کرے گا اللہ ہر قسم دی پریشانی دور کرے گا اور نبی علیہ السلام دی حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ ہر روز رات نو سون لگیاں ہمیشہ دائمی عمل دس رہے ہیں جڑے روزانہ کرنے تے چند سیکنڈ تے منٹاں والے عمل نے نبی پاک نے جنت دیاں بشارتاں سنائیاں نے ایدے بارے کی خوشخبری ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا 30 آیات والی سورت یعنی سورۃ الملک دی تلاوت کر کے روزانہ سوئے گا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے نو قبر دیاں سختیاں تے قبر دیاں مشکلات تے قبر دے عذاب کو اللہ اس بندے نو محفوظ فرما لے گا روزانہ سورہ ملک دی تلاوت کرن والا بندہ روزانہ سورہ ملک دے نال محبت کرن والا بندہ ایک اور حدیث پاک سنو حدیث پاک بخاری شریف دے اندر موجود ہے نبی علیہ السلام دے کول اللہ دے پیغمبر دے کچھ صحابہ اپنے امام دی شکایت لے کے آ گئے امام نماز بڑی لمبی پڑھاندا ہے کی بھی لمبی پڑھاندا ہے اللہ دے پیغمبر ہر نماز دی ہر رکعت وچ نا ایک سورت نال پڑھدا ہے تے آخر تے انہیں سورہ اخلاص ضرور پڑھنی ہوندی ہے ہر رکعت وچ بھلا کیڑی ضرورت ہے سورہ اخلاص پڑھن دی جویں امام دی شکایت کوئی عذر نہ لبے اے جی امام کھلوندا ایداں اے جُتی ایداں پاوندا عجیب عذر ہوندے نبی علیہ السلام دے کول اللہ دے پیغمبر جی اے ہر رکعت دے اندر سورہ اخلاص دی تلاوت کروے اللہ دے محبوب پیغمبر نو پوچھو وجہ کی ہے نبی علیہ السلام نے اپنے صحابی نو بلایا اللہ دے پاک پیغمبر دا یار نبی پاک دے کول آ گیا نبی علیہ السلام نے فرمایا ہاں وہی بیان کر ہر رکعت دے نال سورہ اخلاص دی تلاوت ہمیشہ کیوں کر دے روزانہ کیوں کر چلو کدی کتے ہو جاندے روزانہ ہر نماز دے اندر کیوں کر دے ہمیشہ والا تیرا عمل کیوں ہے نبی پاک دے صحابی عرض کرن لگا اللہ دے پیغمبر اس سورت دے اندر توحید بیان ہوئی ہے رب دی اے سورت مینوں پیاری بڑی لگدی ہے اے سورت دے نال مینوں محبت ہی بہت زیادہ ہے اس وجہ تو ہر نماز دی ہر رکعت دے اندر آخر وچ میں سورت تلاوت کردا ہاں نبی علیہ السلام نے فرمایا میرے یار اس سورت دی محبت تے سورت دا پیار تینوں اللہ پاک دی جنت دا وارث بنا دے گا ایک سورت نال ہمیشہ پیار کیتا ہے تے اللہ ایک سورت دے پیار دے بدلے اپنی جنت دا مہمان بنا سکدے اسی پورے قرآن پاک نال پیار کریے کیا اللہ سانو جنت نہیں دے گا بولو اللہ جنت دے گا رب تعالی نے آسانیاں لائیاں نے لیکن او کسے نہیں میں تواڈے تے لازم فرض قرار نہیں دیندا وہی تساں عشاء دیاں 17 رکعتاں ہی پڑھنیاں نے او 17 تو جاندے نے جان چھٹی میری اماں مینوں ایک دن کہن میرے تو نہیں پڑھ ہوندیاں 17 کون پڑھے آپ نے سویرے پڑھ لے سا میں کہ اماں تو 4 رکعتاں تے پڑھنا کہ 4 نال تھیندی نہیں نماز تے 17 رکعت ہوندی میں کہ اماں فرض 4 ہوندے نے 4 نال تھی ویندی ہے تھکا ہوے بندہ اوں کہ نہ میں پھر حدیث کڈ لیاندی اماں میری پڑھی نہیں بھتیجی نو میں کہیا اے ویکھو پڑھو نماز فرض رکعت نا جڑی عشاء دی او 4 رکعت ہے اماں جی وتر چلو سویرے پڑھ لیا 4 پڑھ کے سو جو پھر اماں کیتے منی لوگاں نے 17 فرض قرار دیتیاں نے لوگ پڑھدے نہیں ایسے وجہ تو کیڑا 17 والا بھوگ بھوگے انجی آندے نے نا عجیب کمنٹ کر دیں حالانکہ نفل پڑھنا بڑی وڈی سعادت دی بات ہے یار تسی نفل نہیں نہ پڑھ سکتے تھکے پیو میں کوئی علامہ یا مفتی نہیں میں تے تانوں طالب علم یہ مسئلہ بیان کر رہا ہاں کسی بھی عالم کو جا کے پوچھ لو تسی 4 رکعت عشاء دیاں پڑھ کے سو جاؤ نا تہاڈا فرض ادا ہو گیا جی تسی مجرم نہیں اللہ دے لیکن جے تساں نہیں پڑھیاں ہو 4 مجرم بن کے ستے پے ہو اللہ دے تانوں موت دے دیتی تے جرم اور مجرم دی حالت دے اندر اللہ دے سامنے پیش ہوگے کدی سوچے ضروری نہیں بھی زور دیاں 12 ہی پڑھنیاں نے نہیں تے نہیں ہونی نماز تسی 4 پڑھو تے صحیح نا یار فرض تے پڑھو نا فرض نماز تے نہ چھڈو
नमाज़ां छड़ दित्तियां ने असां नमाज़ां दा कोई फिक्र नहीं रहा ओ यार तुहाडे कोल सदका कुछ भी नहीं दे हुंदा ज़कात ते रूटीन नाल दिओ उशर ते रूटीन नाल दिओ जड़ियां जरूरी ने चीज़ां असां वो भी छड़ दित्तियां ने असां उन्हां चीज़ां दी कई बंदे ए रमज़ान दे रोज़े मैं तुहानू अज मसला वादे कर दियां कई बंदे आंदे ने जेड़े रमज़ान दे रोज़े छड़ी गए ने उन्हां दा फिदिया क्यों फिदिया दिओ भाई फिदिया ते वो बंदा देगा जेड़ा हमेशा वास्ते बीमार है अगले पूरे सालां च वो ठीक होने दा चांस मौजूद ही नहीं वो बंदा फिदिया देगा जेड़ा ए रमज़ान च बीमार सी अगले 5-7 महीनों च ठीक होने दा चांस मौजूद है वो बंदा फिदिया नहीं देगा वो रोज़ियां दी कज़ाई देगा ओदे उत्ते बाद च रोज़े रखना फर्ज है जरूरी है लाजिम है कई फिदिया दे के कम चलाई पे ने अजीज साथियों जरूरी ने चीज़ां अमल वो करना है जेड़ा अल्लाह नू पसंद होएगा अगर अमल ना कीता जरूरी नहीं हर जुमे तुहानू रुवाई रखी है हर जुमे सुररी होवे चासी आवे ये जरूरी नहीं कुछ बातां समझाण दियां भी होंदियां अज इंज समझो तमहीद शुरू कर रहे हैं कि असां वो अमल करने ने जेड़े अमल अल्लाह नू पसंद आणगे और अल्लाह पाक नू केड़े अमल पसंद ने जेड़े अमल हमेशा वास्ते कीते जान नबी अलैहि सलाम दा एक दिहाती साहबी है अल्लाह दे पाक पैगंबर दे कोल आ गया नबी अलैहि सलाम नु रिक्वेस्ट गुजारिश करन लगा दुल्लानी अला अमल इज़ा अमिलतुहु दखलतुल जन्नह अल्लाह दे पाक पैगंबर कोई ऐसे अमल दस दियो जेड़े अमल मैं रोजाना करां ते मैनू अल्लाह जन्नत दे देवे मैनू अल्लाह जन्नत दा दाखला दे देवे नबी अलैहि सलाम ने अल्लाह दी तौहीद सिखाई है अल्लाह दे पाक पैगंबर ने नमाज दी तालीम सिखाई है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फर्जी ज़कात दा मसला बयान कीता है अल्लाह दे पाक पैगंबर ने रोजे दी फर्जियत बयान की थी है ये चार अमल नबी पाक ने दसे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नु कहन लगा अल्लाह दे पाक पैगंबर या रसूल अल्लाह इना तो वध मेरे कोल होने कोई नहीं मैं करने कोई नहीं ते इना च कमी भी मैं कोई नहीं करांगा जेड़ियां 5 नमाज़ां दसियां ने 5 दियां 4 नहीं पढ़ांगा 5 जरूर पढ़ांगा लेकिन इशराक ते चाश ते तहज्जुद भावें मेरे कोल ना पढ़ी जाए अल्लाह दे पैगंबर फर्जी नमाज़ां नू नहीं छोड़ांगा रमजान दे रोजे भी लाजमी रखांगा जेड़ियां जेड़ियां फर्जी चीज़ां ने इन्हां च कोई कमी नहीं करांगा हमेशा अमल करांगा नबी पाक दा सहाबी ऊंटनी ते सवार सी ए देहाती बंदा सी अल्लाह दे पैगंबर दे यार ऊंटनी ते सवार होके वापसी जान लगा नबी पाक ने फरमाया मेरे साहबा जेड़े बंदे दे दिल दी चाहत होवे उन्हें दुनिया दे उते अल्लाह दी जन्नत दा मेहमान वेखना होवे ऐ देहाती बंदे नू वेख लो जेड़ा होने आया है हले अमल नहीं कीता सिर्फ इरादा करके जा रहे हैं हमेशा वास्ते 5 नमाज़ां अदा करांगा ओ इरादा करो जवानो आज बुजुर्गो आज तुसी ये इरादा करके जाओ मैं समझदा साडे रमजान दे रोज़ियां दा हक अदा हो जाएगा साडे रमजान दे एहतराम दा हक अदा हो जाएगा मावां ते बहना अगर इरादा करके जान नमाज विच कोई कमी नहीं आएगी जेड़े जेड़ियां फर्जी चीज़ां ने उन्हां दे अंदर कोई कमी नहीं आएगी नबी पाक ने फरमाया जेड़े बंदे ने अल्लाह दी जमीन दे उत्ते चलदा होया कोई जन्नती बंदा वेखना होवे इनू वेख लो थोड़ी जी देर अगे होया इंजे देखो ऊंट नू ठुड्डा लगा है ऊंट जमीन ते गिरे है नबी पाक दा ए यार भी गिरे है सिर दे अंदर पत्थर लगा नबी पाक दा यार फौत हो गया अल्लाह दे पाक पैगंबर दौड़ के गए आपने इनू अपनी झोलिए च पसवाया अल्लाह दे पैगंबर दा सहाबी अल्लाह नू प्यारा हो गया है नबी अलैहि सलाम ने फरमाया मेरे साहबा मैं वेख रहा हां एदी रूह अल्लाह पाक ने जन्नती परिंदियां दे अंदर खेडण वास्ते भेज दी है अमल करना है जेड़े अमल ते हमेशगी होवे अमल रोजाना ए टोट के फोट के ते मौसमी अमल नहीं करने जज्बाती अमल नहीं करने रोजाना वाले अमल करने ने हमेशा वाले अमल करने ने दुख तां दूर होणगे जदों असी हमेशा वाले अमल करांगे मेरी तरफ तवज्जो करना नबी अलैहिस्सलातु वस्सलाम दी एक और हदीस पाक आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा रोजाना सुबह दे वक्त 3 मरतबा शाम दे वक्त 3 मरतबा अपने
اللہ کو دعا کرے اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار 3 مرتبہ صبح دے وقت دعا کرے اللہ مینوں جہنم تو بچا لے اللہ مینوں جہنم تو بچا لے اللہ مینوں جہنم تو بچا لے شام دے وقت بھی روزانہ دعا دا معمول بنا لے نبی پاک نے فرمایا جہنم خود اللہ نو کہندی اللہ سونیا ویکھ تے صحیح بندہ سویرے بھی روزانہ معافی منگدا جہنم تو شام نو بھی روزانہ نجات دا سوال کردا جہنم تو اللہ سونیا اس بندے نو میرے اندر نہ آن دئی اینو جہنم تو آزادی دے دے آپ نے فرمایا جڑا بندہ روزانہ 3 مرتبہ شام دا 3 مرتبہ جہنم تو پناہ منگے اللہ پاک اے دی ہمیشگی والے عمل دی وجہ تو اینو جہنم تو آزادی عطا فرما دے اور اسی طرح آپ دی حدیث جڑا بندہ روزانہ صبح دے وقت اللہ دے کولوں جنت دا سوال کرے اللہم انی اسالک الجنہ اللہ سونیا تیری جنت دا سوال کر رہا صبح دی 3 وقت شام دی 3 واری اے بندہ اللہ دے کول جنت دا سوال کرے جنت اپنے اللہ نو کہندی اللہ ویکھ تے صحیح بندے دی چاہت روزانہ صبح دے وقت روزانہ شام دے وقت اللہ سونیا جنت دا سوال کر رہے اللہ تیرے خزانے چڑی کمی ہے اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دے نبی پاک نے فرمایا اس دعا دی وجہ تو ایسا ہمیشگی دی وجہ تو اس روٹین دی وجہ تو ایسا عادت دی وجہ تو اللہ پاک اس بندے نو جہنم تو آزادی دے کے اپنی جنت دا مہمان بنا دے منگنی چاہیے نا روزانہ اپنے اللہ کو جنت منگنی چاہیے نا نبی علیہ السلام دی ایک اور حدیث پاک سنو بات ہن میں مکان لگا اللہ تعالی نے قرآن کریم دے اندر سورۃ المعارج دے اندر اللہ پاک نے جہنم دا تذکرہ فرمایا اللہ فرماتا ہے کلا انہا لظا نزات للشوا اللہ پاک نے جہنم دا تذکرہ فرمایا اللہ فرماتا ہے اے جہنم عام چیز نہیں اے بھڑکتی ہوئی اگ دا نام ہے جہنم جڑی لوگاں دیاں چمڑیاں ادھیڑ دے گی جڑی لوگاں دے گوشت نو نوچ لے گی جڑی لوگاں دے چمڑیاں نو ادھیڑ کے رکھ دے گی اے جہنم اتنی سخت شے ہے اللہ سونے جہنم تو نجات کے نہ لوگاں نو ملے گی جنت دا داخلہ کے نہ لوگاں نو ملے گا اللہ نے قرآن کریم دے اندر سورۃ المعارج دے اندر بیان فرمایا الذین هم علی صلاتہم دائمون اللہ فرماندا ہے اے بھڑکتی ہوئی آگ تے چمڑی ادھیڑ دین والی جہنم تو اس بندے نو نجات ملے گی جنت دا داخلہ اس بندے نو ملے گا الذین هم علی صلاتہم دائمون جڑے نماز ہمیشہ ادا کردے نے جڑے بندے نماز دی پابندی کردے نے جڑے بندے نماز دی فکر کردے نے آؤ گل مکدی مکئیے لوگو مومن بندہ ہوندی ہوئے جڑا عمل ہمیشہ کرے تے منافق ہوندے جڑا بندہ کدی کدی عمل کر لوے تے کدی کدی چھڑ دے مرضی نال عمل کرے میں اپنی طرفوں بات نہیں کر رہا اللہ قرآن کریم دے اندر بات دا اعلان فرما رہے نے اللہ فرما دے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون اللہ پاک نے اعلان فرمایا لعنت ایسے نمازیاں تے ویل نمازیاں واسطے ویل کیے اے جہنم دے نچلے گڑے دا نام ہے ویل اللہ فرماندا ہے برباد ہو گئے نمازی اللہ سونیا نمازی تے کامیاب ہوندے نے نمازی برباد کیویں ہو گئے نمازیاں واسطے جہنم کیویں نمازی تے جہنم تو آزاد ہون گے کیڑے نمازی جہنم میں جان گے کیڑے نمازی برباد ہو گئے کیڑے نمازی تباہ ہو گئے کیڑے نمازی نے جنہاں تے اللہ لعنت کر رہے اللہ فرماندا ہے الذین هم علی صلاتہم ساہون او
نمازی جڑے اپنی نماز دے اندر سستی کردے نے، او نمازی جنہاں سویر پڑھیے تے ظہر دی فکر ہی کوئی نہیں، او نمازی جڑے عشاء دی فکر ہی نہیں کردے، او نمازی جڑے رمضان دے تے نمازی سان، شوال آئے تے نمازاں بھول گئیاں۔ اللہ لعنت کر رہے ایسے نمازیاں تے، اللہ بربادی بیان کر رہے ایسے نمازیاں واسطے۔ کلیاں بے کے سوچیا جائے کدی اسی بھی تے نہ لوگاں شامل نہیں جڑے رمضان وچ نمازاں پڑھ دے سان، رمضان تو بعد نمازاں چھوڑ گئے نے۔ وقت نہیں کہ بے نماز دا انجام بیان کراں، لوگوں سارے اعمال تو پتہ ہے لگ دے کامیاب ہو بندہ ہے، اللہ دا پیارا تے محبوب ہو بندہ ہے، اللہ دی جنت اس بندے نو ملے گی جڑا عمل بھی کرے گا تے ہمیشہ عمل کرے گا، روزانہ عمل کرے گا۔ آخری بات اور بڑی قیمتی بات، نبی علیہ السلام اللہ دے پاک پیغمبر ایک دن اپنے صحابہ کرام دے اندر تشریف فرما، نبی علیہ السلام دے ایک صحابی آیا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے یارو اے جڑا بندہ ہونا آئے گا اس بندے دے ہوتے اللہ نے اپنی جنت واجب فرما دیتی ہے۔ نبی پاک نے میٹھے میٹھے بول بولے نے، نبی پاک نے پیارے پیارے بول بولے نے، اوہ میرے مدنی دے میٹھے میٹھے بول، بابا تے لوگوں نے کوئی نظم نہیں، اوہ میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دن دے کنا وچ رس نو ہے گھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، من یا نہ من ساڈی ایہو مجبوری ہے، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، آقا دیاں حکماں تے چلنا ضروری ہے، من یا نہ من ساڈی ایہو مجبوری ہے، من یا نہ من ساڈی ایہو مجبوری ہے۔ اوے مینوں امتی دے در تے نہ رول، اوے سانو امتی دے در تے نہ رول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دن دے کنا وچ رس نو ہے گول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا جدوں بولے قرآن بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے، اوے آقا جدوں بولے قرآن بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے۔ آکے رب دے قرآن نو تو کھول، اوے آکے رب دے قرآن نو تو کھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دن دے کنا وچ رس نو ہے گھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ نبی علیہ السلام نے میٹھے میٹھے بول بولے، آپ نے فرمایا جڑا بندہ آئے گا اس بندے تے اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے۔ ایک دن ہویا اے ہوئی بندہ آیا، دوسرا دن آیا، نبی پاک نے پھر دوبارہ فرمایا جڑا بندہ آئے گا اس بندے تے اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے۔ دوسرے دن وہ ہوئی بندہ آیا، تیسرا دن آیا، نبی پاک نے پھر اعلان فرمایا جڑا بندہ ہونا آئے گا اس بندے تے اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اوہی صحابی آیا ہے جڑا پہلے دو دن آندا رہا ہے، اللہ دے پیغمبر دے ایک صحابی عمرو بن عاص رضی اللہ عنہ ایدا مہمان ہو پیا، 2-4 دن مہمان ہویا تے کوئی عمل ویکھیا ہی نہیں جدی وجہ تو جنت دیاں بشارتاں سنائیاں گئیاں۔ آخر پوچھ لیا یار ایسا کیڑا عمل کرنا ہے جڑے عمل دی وجہ تو نبی پاک نے تیری غیر موجودگی تینوں جنت دیاں بشارتاں سنائیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار جواب دین لگا اور تے کوئی عمل نہیں، ایک چیز معمول وچ شامل ہے، ایک چیز روٹین وچ شامل ہے، ایک چیز ہمیشہ واسطے اپنے ہوتے لاگو کیتی ہوئی ہے۔ سارا دن جو باہر رہنے ہاں مزدوریاں کرنے ہاں کم کار کرنے ہاں، کسے نال اونچ نیچ ہو جاندی ہے، کسے نال معاملات وچ تلخی ہو جاندی ہے، کبھی جو کسے نال کوئی مسئلہ بن جائے، شام دے
वक्त आके सौन लगे अल्लाह नू कही दे अल्लाह सोने मैं सारियां दे बारे अपना दिल का साफ कर रहा अल्लाह सोने जिन्हें जिन्हें मैनू तकलीफ दी है मैं किसी को भी बदला नहीं लेना मैं सारियां नू माफ कर रहा मेरे हमेशा वाले मामले च अमल शामिल है इस वजह तो नबी पाक मुसलसल 3 दिन जन्नत दी बिशारा सुनांदे रहे ने क्योंकि माफी एक दिन लई नहीं माफी रोजाना देने भरावां नू माफ रोजाना करदे आ असां ते एक बारी माफ कर भी दईए ना ते साल पिछों जो लड़ाई हो आंदा छोटे होंदे भी मेरे नाल दुश्मनी रखी आई है छोटे होंदे भी शुरू तो इंज आंदा पे ए 3 साल पता नहीं पहले इंज ने मेरा माफी दिते होए अमल असी कढ ले होने इमाम अहमद इब्न हंबल रहमतुल्लाह दा वाकया मैं खुतबा ईद विच भी सुनाया सी इमाम साहब कोलों किसी बंदे ने सवाल किया इमाम साहब ओ मोहसिन बिल्ला जेड़ा तुहानू कोड़े मारदा हुंदा सी मसला तुसां एक बयान किया मसला भी ठीक सी तुहानू कोड़े मारदा हुंदा सी ते कोड़ा एडा सख्त हुंदा सी रिवायत दे अंदर मिलदा है कि अगर किसी ताकतवर ते सेहतमंद हाथी दे उत्ते भी वो कोड़ा मारिया जांदा ना वो हाथी भी बेहोश होकर जमीन ते गिर जांदा अहमद इब्न हंबल तुहानू एडे एडे सख्त कोड़े जो बंदा मारदा रहा है इमाम साहब उन्होंने माफ भी किया जे नहीं इमाम साहब मुस्कुरा पे किहड़ी गल कर रहे हैं पहला जिहड़ा कोड़ा मारदा सी ना हले दूसरा कोड़ा उन्हें मारिया नहीं सी हुंदा पहले कोड़े दी मैं अल्लाह नू कहंदा सा अल्लाह मैं इनू माफ कर दिता तू भी मैनू माफ कर दे दूसरा कोड़ा मारदा सी मैं अपने रब नू कहंदा सा अल्लाह मैं इनू माफ कर दिता तू इनू माफ कर दे तू मैनू माफ कर मैं हर कोड़े दे वारी यही दुआ करदा सा मैं ते कदी गल ज़हन च रखी कोनी सारियां माफियां दे अपने भरावां नू इंज दियां माफियां दियो रूटीन च साडे मामूल च चीज शामिल होवे दर गुजर करना माफियां देनियां ने और नबी अलैहि सलाम दी एक मुस्लिम शरीफ दी हदीस जानदियां जानदियां सुन लो और बड़ी कमाल दी हदीस है नबी अलैहि सलातो सलाम ने फरमाया जेड़ा बंदा अपनी बीवी दे हकूक़े ज़ौजियत तो पहले ये दुआ पढ़ लवे बिस्मिल्लाहि अल्लाहुम्मा जन्निबना शैताना व जन्निबि शैताना मा रज़कना नबी अलैहि सलाम ने फरमाया जेड़ा बंदा ये दुआ पढ़ लवे हकूक़े ज़ौजियत तो पहले हर वारी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पैदा होने वाली औलाद नू अल्लाह पाक पूरी जिंदगी शैतान दे आखे नहीं लगन देंदा पूरी जिंदगी उस औलाद नू अल्लाह पाक शैतान दे शर तो महफूज फरमा लेंदा है ये ऐसे अमल ने जेड़े असा हमेशा करने ने साड़ियां औलादां साड़ियां ना फरमान फरमा बरदार बनन गियां ए ना फरमानियां ते लड़ाई ते झगड़े वजह की है वजह ये वे कि असी मौसमी अमल करते हैं मौसमी माहौल बन गया मौसमी माहौल तो हटो अमल ओ करो जेड़े हमेशा वाले अमल ने अज दे खुतबा जुमा जो चीज़ बयान हुई है कि अमल ओ फायदा देगा जेड़ा अमल अल्लाह नू पसंद होएगा ओदे पहले दलाइल दस चुका असल कई बंदे लेट आउंदे ने उन्होंने फिर शुरू वाली बात सुनी नहीं होंदी आधी चों जुमे दी समझ नहीं आती शुरू कोल जेड़े बंदे आंदे ने उन्होंने असल बात समझ आती शुरू को बात बयान हुई है कि अमल ओ फायदा देगा दुखा मुसीबत परेशानियां तो वो अमल बचाएगा जेड़ा अमल अल्लाह नू पसंद होएगा अल्लाह नू केड़ा अमल पसंद है जेड़ा अमल हमेशा करिए ते कई ऐसे लोग ने जेड़े हमेशा अमल करते हैं कुरान च बयान होया आमिलतुन नासिबा तस्ला नारन हामिया अमल कर कर थक गए होंगे लेकिन कल क़यामत वाले दिन फिर भी जहन्नम दी अग दा बालन ते ईंधन बने होंगे क्यों क्योंकि उन्हां अमल कीते ने अमलों तो बाद अमलों की हिफाजत नहीं की अमलों की हिफाजत किंज करनी है रोजे रख लेने लेकिन रोजे की हिफाजत नहीं की नमाजा पढ़ी जाने लेकिन नमाजा की हिफाजत नहीं सदका खैरात की जाने लेकिन सदका खैरात की हिफाजत नहीं जिक्र अज़कार की जाने जिक्र अज़कार की हिफाजत नहीं ये किवें होएगी हिफाजत ये किस तरह कल क़यामत वाले दिन साडे वास्ते जरिया नजात बननगे अगले खुतबा जुमातुल मुबारक इंशाअल्लाह तफसीलन ये बात बयान होएगी तमाम अहबाब वक़्त भी तशरीफ ले आउन और नेकी दे अंदर जज्बा और शौक भी पैदा कर लैन अल्लाह पाक तो दुआ है जो कुछ बयान होया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए।